الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءكم برهان قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آباد نے سب پڑھی صلوات والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج باد و صلوات والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين الله رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شاہ فیروز جذاب نبی اکرم شفیع معظم تاجدار بتحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے بعد فاضل محتشم زینت العلماء مجاہد اہل سنت خطیب ملت حضرت علامہ مولانا صاحب زادہ عبدالحمید چشتی گولڑوی دامت برکات و مولا علیہ واجب الاحترام موجود و محترم حضرت علامہ مولانا قاری محمد زمان صاحب اور دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرین و سامعین کرام اجدا پاکیزہ اجتماع پنجویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے سگاؤں کوٹ پھاگا دے اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان جناب چوہدری صفدر علی گمن صاحب جناب چوہدری سلامت علی گمن چوہدری کرامت علی گمن صاحب مرکزی میلاد کمیٹی میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کمیٹی کوٹ بھاگا دے تمام اراکین جنہانی سالانہ محفل مبارکہ دے انعقاد فرمایا منو اور آپ احباب نو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا محترم المقام نقیب ملت اسلامیہ جناب ملک گلفام رضا صحیح
آپ بھی تشریف فرمائیں. دعا ہے کہ اللہ رب العزت اس رات صدقہ جس رات صبح حضور اپنی ماں دی گودی وچ تشریف لے کے آئے اور صدقہ ان حراتاں دا جڑی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے غار ثور تے غار حرا دے اندر گزاریاں. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. حضرین محتشم نماز عشاء تو لے کے ہن تک آپ احباب تشریف فرماؤ. منشا یہی ہے سلسلہ کی لوکال کی ہوتی رہے سنا تیرے حسن و جمال کی. اسی سارے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ذکر خیر واسطے اکٹھے ہاں. اسی نبی کریم علیہ السلام دے ذکر نو بلند کرنے واسطے نہیں آئے. اس محبوب دے ذکر نو تے رب نے اتنی بلندیاں عطا فرما دتیاں نے کہ حضور نے فرمایا کہ جڑا میرے تے ایک مرتبہ درود پڑے رب او دے 10 درجے بلند فرما دیندا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ذکر اتنا بلند ہے کہ جڑا ای ذکر کرے وہی بلند ہو جاندا ہے. اسی اپنے بخت بلند کرنے واسطے آئے ہاں. میں میلاد مصطفیٰ کمیٹی دے تمام اراکین دا شکر گزار ہاں. ملک الفان صاحب، شیخ برادران، گمن برادران، جنہ دی وساطت اور معرفت نال میں اپنی خدمت وچ حاضر ہاں. دعا ہے کہ اللہ رب العزت تمام دی کوشاں نو قبول فرمائے. میں صبح پاک پتن شریف پہنچنا ہے. میں انتہائی مختصر وقت دے اندر چند گزارشات آپ احباب دی گوش گزار کرنی ہیں. میرے تو قبل انشاءاللہ تفصیلا خطاب چشتی صاحب کے بلا فرماون دے. قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا، یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم. فرمایا اے انسانو، تحقیق تہاڈی طرف تہاڈے رب دی طرف تو ایک دلیل آ گئی. وانزلنا الیکم نورا مبینا. فرمایا کہ اسا اس دلیل دے نال ایک روشن نور نازل فرمایا. 1500 سال دی اسلام دی تاریخ وچ علماء دا اتفاق ہے کہ اس آیت مبارکہ چ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ ہے اور نور مبینا تو مراد قرآن مجید ہے. تو گویا رب تعالیٰ نے فرمایا کہ اے انسانوں، تہاڈے کول میرا محبوب میری دلیل بن کے آ گیا. دلیل ہمیشہ کسی دعوے دی ہوندی ہے اور اصول بھی کتابہ پہلے ہوں دے دلیل بعد وچ ہوندی ہے. مثال دے طور تے ساڈے اجتماع چ کوئی بندہ اٹھ کے کہے کہ میں حافظ قرآن ہاں، یہ او دا دعویٰ ہے. اسی پوچھا گے اگر حافظ قرآن ہے تے دلیل کی ہے، اسی کیویں مان جائے گی تو حافظ قرآن ہے؟ تو جے قرآن زبانی سنا دے وے تے گل پکی ہو گئی. بھائی وقت تھوڑا ہے، اگر میں تہن جگاون والے پنڈ پہ گیا تو پھر وقت مزید ضائع ہوئے گا. میرا خیال ہے تسی انج دی سبحان اللہ کہو کہ مدینے تک آواز چلی جاوے، میں تہانوں مدینے دی گلی چ چھوڑا وا. جدا ہاتھ ہے اور نال لے کے آئے، وہ ہاتھ چک کے بولے سبحان اللہ. جنہیں اجے بھی ہاتھ نہیں چکیا، نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ. پتہ نہیں عمرے دا ٹکڑ ہے یا نہیں، مگر ہے نہیں ہے. چلو میں دعا کرنا، حج دیاں درخواستاں جا رہی ہیں. یا اللہ جڑا سارے تو اچا بولیو اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچا بولیا جا رات تو سوویں تے خواب وچ کملی والا آ جاوے، تے جڑا اس تو اچا بولے مولا نو اج جاگ دے محفل وچ سونے دا دیدار بھی کرا دے. اور میں بھی دعا کرنا اللہ کرے اگلے سال 2-3-4-5 عمرے تے ٹکٹ بھی اس محفل وچ ہو جاؤں انشاءاللہ. جناب چودھری محمد جمیل صاحب بھی تشریف فرما. میں تمام نو خوش آمدید کہنا جڑے دور احباب نزدیک تشریف لے کے آئے. میں اس محفل دا مہمان نہیں، میزبان بھی ہوں الحمدللہ. ہن میں قرآن دی آیت پڑھا. اللہ کریم نے فرما میرا محبوب دلیل بن کے آیا. عرض کیتی یا اللہ، دعویٰ پہلے ہوتا ہے دلیل بعد وچ ہوندی. اللہ فرمایا دعویٰ پہلے موجود ہے. فرما میرا دعویٰ کہ لئیس کمثلہ شیء. اللہ فرماتا میرے ورگی شے کوئی نہیں. فرمایا لا الہ الا اللہ، میرے ورگا معبود کوئی نہیں. عرض کیتی یا اللہ، تیرے ورگی شے کوئی نہیں، تیرے ورگا معبود کوئی نہیں، تے اساں تینوں ویکھیا کوئی نہیں. کدے سامنے آنا اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں، یا کوئی دلیل دے کے اسی من جائیے تیرے ورگا کوئی نہیں. اللہ نے پھر اپنے محبوب نو بنا کے بھیجیا تے اپنے محبوب تے قرآن نازل فرمایا. پڑھا قرآن جا سبحان اللہ.
جدا کھائیے عوضہ گائیے جنہوں یقین ہے کہ ماجہ تک حضور دے لنگر تے ملے ہوں بولے سبحان اللہ اللہ کریم نے رضا فرمایا ایھا الناس قد جاء اکن فرحان من ربکم وانزلنا الیکم نورا مبین پروردگار نے فرمایا میرا یار میری دلیل بن کے آ گیا جی ارج کی دیا لکملی والا دلیل کیویں بنیا میرے ورگی شاہ کوئی نہیں میری دلیل کملی والا جے عرض کی دیا کملی والا دلیل کیویں بن گیا ہے اللہ فرمایا میرا یار نو ویکھ لو میرا ماہی ویکھ کے من نہ پہ جائے گا مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون سکدا ہے اللہ نے فرمایا میرا جب لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں عرض کی دیا لوگ پتھراں دے خدا بنا لے لوگ چاہتے سورج ستارے نو معبود بنا لیا لوگ اپنے ورگی انسان دی پوجا کر لئی عرض کی دیا کدے سامنے آ اسی ویکھ کے دسیے تیرے ورگا کوئی نہیں اللہ نے فرمایا لوگ لا تدری کو فرمایا مینو کوئی اکھ ویکھ نہیں سکدی اللہ فرمایا میری صورت ہی کوئی نہیں عرض کیتی اللہ کیویں پتہ لگے گا تیرے ورگا معبود کوئی نہیں فرمایا میری صورت کوئی نہیں ایک تصویر جدی بنا کے بھیج دینا بیچی اونوں جایا جے منی مینوں جایا جے اللہ نے پھر اپنا محبوب بنا کے بھیجیا فرمایا کملی والے لوگ مینوں ویکھنا سونے میں سامنے تینوں کر دیواں گا پھر کرنج لواں گے زلف میں تینوں دے دیواں گا قسم اپنی رکھ دیواں گا اکھ تینوں دے دیواں گا دیکھنا اپنا رکھ دیواں گا لب تینوں دے دیواں گا بولی اپنی رکھ دیواں گا کن تینوں دے دیواں گا سننا اپنا رکھ دیواں گا ہاتھ تینوں دے دیواں گا پکڑ اپنی رکھ دیواں گا قدم تینوں دے دیواں گا تور اپنی رکھ دیواں گا سونے مکدی مکا دیواں سورت تینوں دے دیواں گا وچ جلوہ اپنا رکھ سبحان اللہ ہور اچھا بولو سبحان اللہ سونے میری تے صورت کو نہیں صورت تینوں دے دیواں گا جلوہ میں اپنا رکھ دیواں گا تینوں انج دا بنا کے بھیجاں گا لوگ ویکھ دے تینوں رہن گے تے من دے مینوں رہن گے میرا دل کردا میں دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے جنے جنے میرے نال چلنا بولے سبحان اللہ اے دوویں بندہ امریکہ تو آئے نے بھائی میرے سجے کھبے بیٹھ گیا یہ کہندے امریکہ سی تہاڈیاں تقریریں سنتے رہنے انہاں کوئی پاکستان دا بندہ نہیں چھڑیا جی سفارش نہیں پوائی میں مان گیا ایک شیخ ماشاء اللہ تے گمن برادران تے جناب گلفام صاحب ڈاڈے بندے نے اج میں مان گیا ماشاء اللہ پنڈ والے انہاں بلا لیا مینوں جس طرح بھی بلا لیا ہوں انہیں مجھے بڑا علامہ دینا کہ ایسی صاحب اسی تھوڑی پورے پاکستان دی تقریر سننے آتے تو بڑی سبحان اللہ کروا دے تے ساڈے پنڈ والے تھوڑے کو بول دے ہی نہیں ہوں روند نہ مارو بھائی روند دا تے تو پتہ ہی ہے میں رحیم یار خان گیا تو میں کہا روند نہ مارو تو ایک دوسرے نو پوچھن لگ پے روند کی ہوندا تہانوں تے پتہ تسی مارتے رہندے ہو بھائی روند نہ مارو تے اپنا تے انوال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا سارا گھروں بھی کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہہ جوگا ہو جاندہ گونج پا دیو سبحان اللہ دی آرے باندے سلطان نے فرمایا نا رب عرشے کتاب لبے آ
تیرت امول نہ ملے آ مارے پینڈے بے حساب جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب ماشاء اللہ اسی مرد شام نو کم تو تھکے ہارے گھر آئیے نا ساڈی ماں بہن بیٹی بیوی کھانا رکھے تے مرد کھانا کھا کے ایک بار کہہ دے نا اج بڑا مزہ آیا تے بیوی راضی ہو جاندی ہے عورت نو پوچھیا جاوے کہ اساں تاں صفت کھانے دی کیتی تے راضی تے تو ہونی ہے تے عورت کہے کہ صفت کھانے دی بنایا تے میں نا تے جدو کملی والے ول ویکھ کے لوگا کہنا واہ او کڈا سونا ہے تے رب راضی ہو گیا مکھے یا اللہ نہ تا محمد دیا پڑھنے راضی تو ہونا تے اللہ فرما دو صفتا محمد دیا بنایا تے اصل وچ میری صفت ہے آج برہان دا ترجمہ نہیں سمجھ آئی میں ہور آسان کر دیواں بھائی میں یا تسا کوٹھی بنوانی ہوے گھومن صاحب نے کوٹھی بنوانی ہوے تے کسے مستری دی شہرت سن کے نو بلا لیے تے نو ٹھیکہ دینا تے اپنی کو کاریگری وکھا تے مستری تو آنو پکڑ کے ڈنگرہ والے ڈھارے لے جائے تے آکھے جی آ میں بنایا ایمانداری نہ دسو اسی انو ٹھیکہ دے دیواں گے نہیں نا تے جے مستری کاریگر ہوے تے تواڈے علاقے دی سب تو چنگی مسجد وچ لے جائے تے آکھے آ مینار میں بنایا بادشاہی مسجد کا کاریگر آکھے آ میں بنائی مینار پاکستان یا تاج محل بناون والا کاریگر آکھے آ میں بنائے تے لوگ مطمئن ہو جاندے نے بڑا کاریگر ہے تے میں آکھے تبارک اللہ احسن الخالقین تیرے نال ود کے کو خالق نہیں کو کاریگر نہیں کوئی اپنی کاریگری تے وکھا تے اونے جنے ساری کائنات بنائی جدو کاریگری وکھان دا ویلا آیا نا تے اللہ فرمایا ہو الذی ارسل رسوله فرمایا میں او خالق ہاں جنے محمد نو بنایا ہے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تیج والے ہاتھ چک کے بولو سارے سبحان اللہ تانو ویکھو نبی نے کتنی عزت نال نوازیا تانو اپنے میلاد دے سٹیج تے سارے تو اچھا کر کے بٹھایا روند نہ مارو میں کہ اچھا بولو سارے سبحان اللہ مینو پتہ لگے میں جوندے جاگدے چ بیٹھا زندے بندے دی نشانی ہوندی حرکت کردا ہے ہاتھ چک کے بولو مینو پتہ لگے سرکار دے دیوانے چ بیٹھا ایڈا ہی سونا بنا کے بھیجیا فرمایا لوگو ویکھو اینو منو مینو ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا بنایا اور میں تے نقش بندی مجددی ہاں میرا تے ایمان ہی ہوئے جڑا حضرت مجدد نصرانی دا ایمان ہے آپ فرما دینے یا اللہ میں تینوں اس واسطے رب نہیں مندا کہ تو زمین بنائی آسمان بنایا اس واسطے نہیں کہ تو رب المشارق والمغارب آواز مینوں کیوں مننا فرمایا او رب محمد اس میں تے تینوں بھی اس واسطے خدا ماننا تو میرے مصطفیٰ دا خدا ہے آدم علیہ السلام آئے تھے آپ نے فرمایا اللہ اکو ہی ہے لوگا پوچھا تو ہانو کی نے دسے اکھے جبریل نے دسے ابراہیم آئے تھے اکھے اللہ اکو ہی ہے تو ہانو کی نے دسے جی جبریل نے دسے موسیٰ آئے تھے اکھے اللہ اکو ہی ہے پوچھا کی نے دسے اکھے اللہ جبریل نے دسے عیسیٰ علیہ السلام آئے اکھے اللہ اکو ہی ہے پوچھا کی نے دسے اکھے جبریل نے دسے از آدم تا عیسیٰ سارے نبیوں دا پیغام ہے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ اللہ اکو ہی ہے اللہ ربکم و رب آبائکم الاولین سارے نبی آکھیا اللہ اکو ہی ہے جدو آئینا معراج دی رات تے کملی والے ویکھیا جبریل سدرہ تے رک گئے میرے آقا فرمایا جبریل رب ویکھیا ہی کہ اللہ کا ویکھیا تے ماں بھی کوئی نہیں او سوراخ چوں آواز آندی ہے میں جا کے نبیاں نو پہنچا دینا کون ہے تے والی معراج کر کے آفس آئے اللہ نے فرمایا کل ہو اللہ
اللہ احد اللہ نے پرما کملی والے تھی کہ اللہ ایک ہی ہے قوم نے پوچھا تو ہنو کن دسیا ہے فرمایا دسیا کسے نہیں ویخ کے آیا ایک ہی ترجمہ برہان من ربکم اللہ فرما سونے تو میری دلیل ہے تینو ویکھ کے لوگاں نو خدا نو ایک مننا پے جائے گا جیڑا بن کے آیا او ایڈا سونا ہے جنے بنا کے بھیجا او کتنا کو سونا ہوے گا لے چلا میں تانوں حسن والے پہنے تھوڑا جے ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے کئی بیلی گھروں چلا کر کے اوندے اج مولوی ٹیل لا رہے میں نہیں بولنا مدینہ آبادی سیر کرتے باہر آئے میرے نبی نے ویکھیا کہ چند خیمے مدینے دے باہر لگے خیال آیا کو قافلہ آیا کو پردیسی آئے نے پوچھا کسی چیز کی ضرورت نہ ہوئی نبی کریم علیہ السلام قریب آتے تے قافلے دے سردار جدا نام تارک انہوں پوچھا کہ کتھوں آئے ہو تے کدھر آئے ہو تارک کہنے لگا کہ سنیا صبح مدینے منڈی لگنی ہے تے سودا بیچن آیا نبی کریم نے فرمایا سودا کیے تارک نے اونٹا والے اشارہ کیتا تے کہنے لگا جی آ اونٹ بیچن آیا نوجوانوں جدو میرے نبی نے اجڑ والے چھاتی ماری تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا کتنے نصیباں والا ہو جڑا سونے نو پسند آ گیا مہار پکڑ کے میرے نبی نے فرمایا اونٹ مینوں پسند کتنے پیسے لینے تاری کہن لگا پیسے نہیں لینے مدینے دیاں کھجوراں لینیاں اتنے من یا ٹن کھجوراں دے جو تے اونٹ لے جو نبی کریم نے اونٹ دی مہار پکڑی تے آپ مدینے وال ٹر پئے فرمایا کھجوراں میں بھیج دینا کملی والے جا رہے تے قافلے والے میرے نبی دی ٹور ویکھدے رہ گئے ٹور ہی ویکھدے رہ گئے دوسرا تیسرا نو پوچھتا تیرا کی لگتا ہے کہن لگا میں مدینے پہلی بار آیا تاری کہن لگا مارے گئے اونٹ بھی لے گیا دے کے بھی کچھ نہیں گیا اودے ناں دا پتا کوئی نہیں اودی برادری دا پتا کوئی نہیں ایک کہن لگا نام کی پوچھنا سی جدو بول داریا ہے اودے دندا چ نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں نے میں تے لاٹا ہی ویکھدا رہ گیا ایک کہن لگا میں اودی اکھ دا سرمئی ویکھدا رہیا ایک کہن لگا تے متھے چ نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا میں تے پہاڑاں والی ویکھدا رہیا ادھر تے گلاں کردے نے اندرو تاریخ دی بیوی بولی کہن لگی وے خبردار او دے خلاف گل نہ کریا جے انہیں پیسے نہ دیتے اونٹ دی قیمت میں دے دیواں گی تاری کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے کہن لگی میں تے ویکھی آئی پہلی وار ہے کہن لگا پردیسی دیاں زمان تا کیوں دینی ہے کہن لگی میں اندر بیٹھ کے ویکھدی رہی ہاں او دیاں تے شانیں بڑیاں نے تسی تے گلاں کردے سو تے میں اندر بیٹھ کے دیکھے آئے ساریاں تے دھوپ رہی ہے او دے تے بدلاں دی چھا رہی تھوڑی دیر گزری تے نبی کریم دے صحابہ ٹوکرے کھجوراں دے چکے لے جائے تے آکے کہہ لگے جیڑیاں بن دیاں تول لو تے جیڑیاں بچ جان او بھی تہاڈیاں تاری کہہ لگا کھجوراں بعد وچ تولاں گے پہلے دسو او سونا جیا ہے کون ہے صحابہ فرماتے ہیں انہوں نہیں پتا اللہ دا آخری رسول تے محبوب ہے تے تاری کہہ لگا تسی کون ہو صحابہ فرمایا اسی تو دے بوئے دے غلامہ تے تاری کہہ لگا چلو پھر ہن کھجوراں بعد وچ تولاں گے آو رل کے او دا ترلا کریے سونے آئے انہاں نو غلام بنائے شانوں بھی غلام بنا لے چلنا میاں محمد بخش دے دربار ہوتے اچھا بولو نا بھئی نا
میں صبح بڑا لمبا سفر کرنا ہے جی, میں تقریر کر کے آ رہا ہوں, ہوں تھوڑی خدمت چاہ, میں صبح تین تقریر کرنی ہیں, پاک پتن شریف کالا خطائی رائے بنڈ تین تقریر صبح, تو میں نہیں سبحان اللہ دیو نا میرا کل تک تو گزارا ہو جائے, اور میں نے یقین ہوے کہ میں گلفام صاحب دے علاقے چ بیٹھا میں اپنے سیال کو بھیجا. میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا بڑے میٹھا جا ترجمہ فرمایا, عربی گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کان کنڈل زلف محمد لٹ کھڑے آ دل میرا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑے آ دل میرا. میں دوبارہ دہرا دیواں اودے ودھا چہرے تے اودیاں ول لیل زلفاں انج لگدیاں نے جویں رب دے کعبے اُتے کالا غلاف چڑھایا ہوندا ہے, کالے کنڈل زلف ماہی دے تے جھال جلے ہن کیڑا. او دنیا دا کو بڑا محبوب نال پیار کرن والا ہووے نا شاعر لوگ تشبیہات دے میں وچ بڑے ماہر ہوندے نے, تے شاعر اپنے یار دی زلف دی تعریف کرے تے شاعر کہندا میرے یار دی زلف انج جویں کالی گھٹا ہوندی اے, تے اللہ فرمایا او دنیا والو تہانوں اپنے محبوب دی زلف کالی گھٹا ورگی لگدی, مینوں اپنے یار دی زلف کالی رات ورگی لگدی اے. کالے کنڈل زلف ماہی دے تے جھال جلے ہن کیڑا, اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا. یاد جیو مائی جمیل صاحب جڑی سویر دی کٹھڑی بنا کے مکے دی گلی چ بیٹھی ہے تے جیڑا گزرتا نا اون کہندی ہے وے پتر ادر مائی دی گٹھڑی تا چکا تے مکے دی او جڈ قوما جڑا گزرتا مائی ول گھوری پا کے غصے نال ویکھ کے گزر جاندا ہے. شام ہو گئی تے کسے مائی دی گٹھڑی نہ چکائی تے شام ویلے مائی کوس رہی تے مائی کہن لگی وے کتنے بھڑے ہوے وے تسی وے صبح دی بیٹھیاں کسے گٹھڑی بھی نہیں چکائی. مائی سارے نوں کوس رہی تے مائی دا ہن دل کرے گھر ہی چلی جاواں تے مائی نے ویکھیا سامنے گلی دا موڑ تے ایک سونے جے گلی دا موڑ مڑیا. مائی دی نگاہ سونے دے چہرے تے پئی نہ تے مائی دے منہ چوں دھرکے نال ہی نکل گیا. مائی کہندی ہے وے سونیا وے یا اللہ جڑا اچھا بولیا جو نو سونے دی زیارت ہو جائے وے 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 ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا کوئی یہ نہ سمجھے کہ اسی سامنے اورے زورے خطابت وچ کہہ دیتا وے سونیا. پڑھ کے ویکھ احادیث جڑا اودے چہرے تے نگاہ پیندی ہے نا اودے لواں چوں تھکے نہ نکل دے لم ارا قبلہ ولا بعدہ مثلہ وے سونیا جڑا نو ویکھدا اودے منہ چوں نکل دے مارا ایتو شیئن احسن من رسول اللہ وے ان وجهه ليس بوجه كذاب وے کان الشمس تجری فی وجهه وے سونیا. مائی دے منہ چکی نکلیا وے سونیا. گلی مکے دی سونا حجاز مقدس دا تے مائی بھی مکے دی تے کہہ رہی وے سونیا. ایک مائی مصر دی گلی چ گزر رہی تے او سونا مصر دا گزریا تے مائی اونوں بھی ویکھ کے گلی وے سونیا. سونا او بھی بڑا سی. اللہ نے حسن دے 10 حصے کر کے 9 اس سونے نو دے دیتے.
تے امام غزالی فرماندے نے جڑا دسواں ساری کائنات نو تقسیم کیتا او دے وچ بھی او دا حصہ ہے کیونکہ او بھی کائنات دے وچ ہے او نو حصیاں دا مالک تے دسویں چ حصہ دار نام او دا یوسف تے سونا اینا کہ گھومن صاحب امام غزالی فرماندے نے جڑی چیز کھاندے نے نا حضرت یوسف علیہ السلام یہ جڑی چیز پیندے نے او آپ دے حلق چوں گزردی نظر آندی ہے مصر دی اندھیری گلی چوں گزردے نے پیچھے جانن کردے جاندے تے مصر دی مائی وڈیری ویکھ کے کہندی ہے وے سونیا یوسف علیہ السلام نے آکھیا جی تے کہن لگی وے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے تے یوسف فرماون لگے اما تو تا یوسف ویکھیا کدے بناون والا ویکھے لکھاں یوسف بن جاوے تائیوں تے جدوں حضرت زلیخا دی شادی ہوئی تے زلیخا نے حضرت یوسف دے قریب بیٹھے ہونا تے اچانک اٹھ کے چلے جانا ایک دن حضرت یوسف بیٹھے تو زلیخا اٹھ کے ٹر پئیاں دامن پکڑ کے فرمان لگے نہیں زلیخا نہیں جدوں تیرا نہیں سا تے خزانے لے کے میرے پیچھے پھردی رہی ہیں تیرا ہو گیا تے ویکھدی نہیں زلیخا اٹھ کے پھر ٹر پئی تے اوتھے جا کے مڑ کے کہن لگی سونیا ہن تینوں کی ویکھاں میں تیرا بناون والا ہی ویکھ بیٹھی ہاں سونا وہ بھی بڑا ایڈا سونا کہ جدوں مصر دیاں وزرا دیاں بیٹیاں تے بہواں تے بیویاں نے مینا ماریا نا زلیخا تو ملکہ ہو کے ملک دی تے غلام نو دل دے بیٹھی تو زلیخا فرما دیا نہیں جاؤ نہیں جاؤ نہیں تسا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تے جھٹ پٹ بول کے کہن لگیاں وے کھا دے علماء فرما دے نا بہانہ ہی بنایا سی کہ انج تا یوسف نظر نہیں آندا چلو انج تا ویکھا گی ہاں کہن لگیاں وے کھا دے حضرت زلیخا فرما دیا سیب کھاؤ میں یوسف لے کے آئی میں اختصار نہ سناواں آ کے تے حضرت یوسف نو کہن لگیاں حضور امیریاں سہیلیاں کولوں گزریا جے تے کونڈ سارا نہ چکیا جے سبحان اللہ گھر جا کے بولیا جے میں سیالکوٹ دی ٹھیٹھ پنجابی زبان وچ آکھاں او نوجوانو محبوب تے بس اپنے جوگے ہی ہوندے نے محبوب تے نہیں نا کسے نوں وکھائی دے محبت بڑی غیرت والی ہوندی ہے عشق وچ دل کردا ہے جنوں میں پیار کراں او بس مینوں پیار کرے او جاگے میرے لئی سوویں میرے لئی رووے میرے لئی نہ وہ کسے نوں ویکھے نہ اونوں کوئی ویکھے او بس مینوں ویکھے تے میں بس اونوں ہی ویکھاں محبت بڑی غیرت والی ہوندی ہے پر اج زلیخا نو محبوب وکھانا پی گیا بیگانے نو تے کہن لگیاں سونیا کنڈ سارا نہ چکی ایویں سرکا کے گزریا جے میاں صاحب نے فرمایا نہ کنڈ اٹھاؤ تے دیدار کراؤ عشق نہ پوچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں ہن حضرت یوسف گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے فرمایا ہوا کپتان آئی دیا ہوں ما کلنا چل اللہ ما ہذا بشرا الا ہذا الا ملک کریم پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ مدینے والے میں تیرے حسین تو قربان جاوا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے چن ورگا نہیں اودی انگلی دا حسن ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے ایڈا ہی سونا تائیوں تے آج کہندا حسن یوسف ویکھ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی بولیا جے وے ہور اچا بولو وے
سونے میرے کریم قریب آئے نا تے حضور نے فرمایا جی اما جی جی کہ انہیں بولنا جیڑا اما جی نو گھر اما جی کہندا ہے جی اما آج تے اما جی بلاؤں تے پتر پتا کنج بولدا ہوں ہوں یہ ہسن والی نہیں رون والی گل ہے اج ادی رات ویلے باپ پتر نو ویکھے نا کہ پتر ادی رات ویلے گھر آیا ابو پوچھے نا کتھوں آئے اج پتر انج گوری پا کے باپ ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آ رہا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماما روتیاں تے باپ کو لاؤں دے اج پتر بولدا ہے تے ماں دا کلیجہ پھاڑ کے رکھ دیندا ہے گمر صاحب اج ماں بولے تے پتر کہندا ماں چپ کر تینوں نہیں پتا جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی کوئی نہیں ظالمہ جدو تو بچپن چ بولدا سا نا تے تو دن وچ جتنی وار بال بولدا سا تیری ماں انی وار کہندی سی صدقے جاواں اج تو بولنا تے ماں دا کلیجہ ہی پھڑ دینا اج ماں بولے تینو چنگی نہیں لگدی تو بچپن چ لیٹ دس ہے نا گرمی دی دوپہر ویلے ماں اپنا پھٹیا پرانا گندا جا دوپٹا تیرے تے دیندی سی نا تو تینو انج لگدا سی جویں خدا دی رحمتا میرے تے چھاں کر دتی ہے پر اج تینو ماں چنگی نہیں لگدی اج ماں بلاوے تسا بولنا ہی نہیں چاہندے اج باپ بلاوے تسی اکھاں کڈ کے گھوری پا کے غصے نال باپ ول ویکھ رہے ہو میرے تے تواڈے سیالکوٹ دی تاریخ دے ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمتہ اللہ علیہ آپ اپنے خطابات وچ فرماندے ہوندے سن جدوں میں جلسے وچ تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھدے نے خطیب پاکستان مقرر شولہ بیا فاضل نوجوان عالم نبیل فاضل جلیل شیخ الحدیث والقران جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ قاری محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرے نام نال اتنے ہلکا بات لکھ دے مگر میرے کلیجے کدے ٹھڈ نہیں پئی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی فرما دے سن ادھی رات ویلے تے جا کے میں اپنے دروازے تے ہاتھ رکھنا اندروں ماں وڈیری دی آواز آوندی ہے بے جوس بھائی آ گئے بے جوس بھائی آ گئے لوگ کے بار حافظ صاحب تے قاری صاحب تے علامہ صاحب کہندے نا ماں گھر وڈیری تے ان پڑھے انو یوسف کہنا نہیں آوندا انو یوسف کہنا بھی نہیں آوندا او کہندی ہے یوسف وے آ گئے فرماندے سن اتی رات ویلے ہورے کنے پیار نال یوسف کہندی کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینوں چیما چٹھا راجپوت رانا صاحب گھومن صاحب کہن والے چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون پر جڑے تیرے بچپن چ تینوں پپو یا مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے ایک واری مار پڑ گئی تینوں کائنات دوسری واری او بولیاں سنن نوں کدے نہ ملن دینا اپنی ماں دی قدر کر مولانا یوسف سیالکوٹی دی ماں دا انتقال ہویا آپ گلی چ دیوار نال لگ کے رو رہے سن کسے گلے لا کے آخیا مولوی جی چپ کر جو ماں وڈیری ٹر گئی چلو چلی دا مل لے تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلواں ہن جوس با کون آکھے کرے کون مینوں جوس با آکھے تے میرے گلے جے ٹھڈ پا دے آروے گڑی رحمت اللہ علیہ فرما دے نے ماں والے ماں دے پر مویاں بالے رو رو آپ چپ کر جاندے اے مویاں بالے رو رو آپ چپ کر جاندے تے
تے مائی کہہ لگی وے سونے گٹھڑی چکایا جے نوجوانوں میرے نبی نے اس طرح کر کے نہ گٹھڑی اٹھا کے تے مائی دے سر تے نہیں رکھی اپنے سر تے رکھ کے نہ تے فرمایا اما جی کتھے جانا ہے تے مائی کہن لگی نہیں میں سونیا میں چلی جاواں گی اکھے اما جی اسا کدے راہ وچ نہیں چھڈیا سی توڑ چھڈ کے اونے تے مائی کہن لگی جی ا نال ہی مکھے تے میرا پیکے اندر پینڈے میں اوتھے ہی جانا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام اگے اگے تے مائی پیچھے پیچھے ٹر پئی تے مائی تا میرے نبی دی ٹور ہی ویکھی جاوے قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چانن کردا جاوے مائی میرے آقا دی ٹور ویکھدی جا رہی راہ وچ مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے اب نبی کریم علیہ السلام نے فرمایا اما جی کتھے جانا ہے بس اینا ہی پوچھیا تے مائی تے انج جویں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں تے مائی دا دل کرے بابا بلے شادی زبان چاکھا کنو حال سناواں دل دا کوئی محرم راز نہیں ملدا تے مائی دا تے دل کرے اج کسے پوچھیا تے ہن ساری سنا دیواں حدیث پاک کے چوندا مدینے دی اک وڈیری مائی او دا دماغی توازن بگڑ گیا پاگل ہو گئی نبی کریم گلی چ ملے تے کہن لگی محمد میری گل تے سن میرے نبی دا ہاتھ پھڑیا تے مائی سارا دن حضور مدینے دی گلیاں چ لے کے پھردی رہی تے گلاں سناندی رہی مدینے دے چوک وچ کھڑا کر کے سارا دن میرے نبی نو گلاں سناندی رہی شام ہوئی تے مائی دیاں گلاں مک گئیاں نبی کریم نے ایک بار بھی نہیں فرمایا اما جی میں جاواں جدوں مائی چپ کر گئی نا تے حضور نے فرمایا اما جی جے کل بھی گلاں سنانیاں ہون تے بلا لیا جے جڑی گلی چ بلاؤ گے محمد مدینے دی اسے گلی چ آ جائے گا جیدیاں کوئی نہ سنے اودیاں میرا ہی نبی سندا ہے میرے آقا نے فرمایا اما جی کتھے چلے ہو مائی کہن لگی میں سونیا مکے دے نال ہی میرا پیکیاں دا گاؤں ہے مائی کہن لگی میں سونیا میری شادی ہوئی مکے آ گئی ساری زندگی مکے گزر گئی ہے ہن سنیا ماں کی ایک جادو کر آیا ہے تے پترا تینوں کی دسا میں سنیا ہی ایڈا سونا ہن ویکھ لوکاں دے ایمان بدل گئے نے پترا میں سنیا ہی ہن ویکھ لوگ اپنے پتر قربان کر دیندے نی پترا میں سنیا ہی ماواں نے پتر چھوڑ دتے نے پترا نے اپنے باپ چھوڑ دتے نے ہن ویکھ میں سنیا ہی پترا ایڈیاں مٹھیاں گلاں کر دائی گلاں گلاں جی پتھراں دو کلمے پڑھا لیندا ہی تے پترا میں تے مکہ چھڈ کے ٹر چلیا ہن بڈھے بارے کدھر متھے نہ لگ جائے ہن میں سمنے اپنے پتاں نوں کیویں چھوڑ دیواں او دے اکھے لگے اپنی میں پیو دادے دا دین کیویں چھوڑ دیواں تے پترا میں تے مکہ ہی چھڈ کے ٹر چلیا ادھر مائی دا پنڈ آیا جڑے آکا مائی دی گٹھڑی رکھ کے ٹر پئے مائی دی آنکھاں وچ اتھرو آ گئے تے رو کے کہن لگی میں سونیا تے کہ بیوار اماں دی نصیحت سنی جاؤ میرے نبی نے مڑ کے فرمایا جی اماں جی رو کے کہن لگی میں سونیا میں کسے چنگی ماں دا پتر لگنا ہے میں کسے چنگے خون دا ہون دا لگنا ہے میں کسے چنگے باپ دی اولاد لگنا ہے تے پترا ماں دی نصیحت سنی جاؤ تے پترا اس جادو کر دے مت نہ لگ جائی او دے آکھے لگ کے اپنی ماں نہ چھڑ دیوی او دے آکھے لگ کے اپنا باپ نہ چھڑ دیوی تے پترا او دے آکھے لگ کے اپنا دین نہ چھڑ دیوی میرے آقا مسکرا کے ٹر پے مائی رو کے کہن لگی میں سونیا تے جاندی وار دس جاؤ میں کدے ویکھن نوں جی کرے کتھے آواں فرمایا اماں جی مکئی ہی آ جایا جے مائی رو کے کہن لگی میں سونیا تے جاندی وار دس جا ہوندے کون میرے نبی نے مڑ کے فرمایا اماں جی جدے کولوں ڈر دے مکہ چھڈ آئی اسی اوہی محمد ہونے
اسی محمد ہونے ہاں. تے مائی کہن لگی بے سونیا بے او تو میں بے رما یا مجی اسی ہوئی. تے مائی کہن لگی بے سونیا دارا بڑا واپس آمی میرے کریم واپس آئی. تے مائی کہن لگی بے سونیا گٹھڑی چوکتے چال نال تے جتے چلے ہوں نال ہی لئی جا. میرے آقا آگے اگے تے مائی پیچھے پیچھے نبی دا کلمہ پڑھنی لگی آ رہی. نوجوانوں اللہ بنا کے ایڈا سونا بھیجیا جیڑا ویکھ لو بس مصطفیٰ دا ہی ہو جاندا ہے. ان میرے آقا علیہ الصلوۃ والسلام تو بعد کوئی ہور نظر ہی نہیں آندا. پر یقین کرو میں کیڑا رنگ پیش کر رہا صحابہ کے بارے دوان اللہ علیہ مجمعین نے جدو ماہی نو ویکھیا نا کعبے دا طواف کر رہے فتح مکہ دا دہاڑا. دس ہزار صحابہ میرے نبی نے طواف کر رہے کافراں دا نوجوان جی دا نام ہے فضالہ بن عمیر. انہیں ویکھیا کہ اج رش بڑا ہی تے ہووے نا تے ماذ اللہ محمد نو قتل کر دے وا پتہ ہی نہیں چلنا کنے مارے. خنجر لے کے نا تے طواف کردا کردا میرے نبی دے قریب آیا. جدو قریب آ کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ اٹھی تے اودے چہرے تے پہ گئی تیری پہلی نظر کا وار توبہ. اودے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں. بس میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ خنجر گر گیا رنگ اڑ گیا جسم کپ کپا لیا تے مسکرا کے میرے قریب نے فرمایا فضالہ بھئی کدھر. ایسی حیبت اودے سینے تے میرے نبی دی چھا گئی تے کہنے لگا جی میں تے اللہ پہ کردا سا میں تے تلبیہ پڑھے سا لبیک اللہم لبیک پہ پڑھدا سا. نبی کریم نے اپنا یدلہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا اس طرح میرے نبی پھیر دے تے جدے سینے تے ہاتھ رکھ دے وے میرا نبی او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہو بھی کافر جیڑا وقت آکھے. اے شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا مرید اپنا پتر لے کے آئے تے کہنے لگا جی میرے پتر دا نام فتح محمد قرآن دا حافظ ہے نماز نہیں پڑھدا اینو سمجھاؤ. میاں شیر ربانی فرما لگے پتر فتح محمد تو نماز کیوں نہیں پڑھدا تے فتح محمد کہنے لگا بابا جی میرا نا نماز وچ دل نہیں لگدا میرا دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلی اودے دل تے رکھی شہادت دی انگلی دے ذرا کے فرمان لگے جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغربیوں جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی بھئی جیدے سینے تے ولی ہاتھ رکھ دے وہ دے دل دا آ حال ہو جاندا ہے تے جیدے سینے تے ہاتھی کملی والا رکھ دے وے میرے نبی نے فضالہ بن عمیر دے سینے تے ہاتھ رکھ کے پھیر کے حضور فرماندے نے فضالہ میں نبی ہاں تے نبی نال جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرشتے ہوے تے گل عرش تو پار دی سنا دے فضالہ بن عمیر کہندا بس سونے ہاتھ پھیریا مینوں انج لگے جویں کفر نکلدا جا رہا تے ایمان بھردا جا رہا. فضالہ بن عمیر نے قدم پکڑ کے عرض کیتی کملی والیا کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چ جھومدا نکلیا علماء فرماند نے کعبے دے سامنے گلی ہے اس گلی چ کی عورت دا مکان ہے اے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے اس گلی دے چکر لگاندا ہے اج فضالہ کلمہ پڑھ کے نکلیا سامنے تھی عورت آ رہی فضالہ نگاہاں جھکا کے گزر گیا اس عورت نے آواز دے کے آخیا وے فضالہ اگے ویکھن نوں ترس دریا ہے وی اج ویکھدا ہی نہیں فضالہ نگاہاں جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھاں میں محمد ویکھ کوئی ہنسی میری نظر میں ہے گنبد خضرا کا مکی میری نظر میں
خود ویکھن والے کسے نو ویکھدے ہی نہیں. نبی کریم علیہ السلام دے وصال دے بعد حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مدینے دے چوکے چ بیٹھ جانا تے کوئی نواں بندہ مدینے دی گلی چ گزرتا ویکھنا تے اونوں بلا کے کہنا تو میرا ماہی ویکھیا ہے. تے جے اونے کہنا جی میں حضور دی زیارت کیتی تھی تے اونوں چھوڑ دینا. تے جے کسے آکھنا نہیں میں حضور نو نہیں سی ویکھیا تے اونوں بٹھا کے کہنا آو میں تینوں دساں رب نے میرا محبوب کتنا سونا بنایا سی. کتنا سونا بنایا اونے پوچھنا جی دسو کتنا سونا بنایا. لے چلا آدم چشتی مرحوم دے میدان اُتے تے حضرت ابو ہریرہ نے فرمانا آپ نے فرمانا تو میرا محبوب نی دیکھا جنوں ویکھ کے جن شرما وے اتی راتی دن چڑھ جاوے جیو مخ تو نقاب ہٹا لے رکھے او ہاتھ پھلا وچ ہاتھ پھلا نال رل جا رے بجلی ڈر دی لشت نہ مارے متا بے ادبی ہو جا لے کھولے بل ظلمان دے راہی راہ کھل جا لے حسن مہی جاؤ جی جھال نہ چلی جا لے آدم جاؤ سونا ماہی سانو کدھر نظر نایا لے جدو نبی کریم دے انتقال فرمایا تے وصال کیتا صحابہ دے تے دل دی دنیا ہی اجڑ گئی. وہ اونٹنی جی دے تے نبی کریم سفر فرما دے سن وہ اونٹنی بھی تین دن نبی کریم دی قبر انور کول بیٹھ کے روندی رہی نہ کھاندی تے نہ پیندی. کملی والے نظری نہ آئے تے مدینے دے کھوے چ چھال مار کے جان قربان کر دتی. نبی کریم دا گدا یا فور جدے تے سرکار سواری فرما دے او تین دن مدینے دی گلی چ روندا تے نبی کریم نو ڈھونڈ دے سرکار نظری نہ آئے تے نے مدینے دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دتی. حضرت سیدنا ابو بکر صدیق دی حالت ہو گئی سارا دن مدینے دے باہر کھڑے رہندے رہے شام ویلے روندے گھر آ جاندے تے گھر والے پوچھدے میں حضور دے میں کتھے گزاریا جے تے رو کے فرما دے مدینے دے باہر جا کے رستیاں وال ویکھدا رہیا خورے کسے راہ چوں میرا ماہی واپس آ جاوے. حضرت بلال حبشی دی حالت ہو گئی نکے نکے بچے نو سینے لگا کے تے رو کے فرما دے کدھر نبی کریم نو ویکھیا جے حضور دا نام سن کے بچے روندے تے بلال فرما دے جی حضور نظر ہی آؤں تے مینوں بھی ویکھایا جے. بابے فرید نے فرمایا تھی وے چھوڑا نہ کسے دے پیش آوے کسے دا یار نہ پردے سے جاوے. نوجوانو ایک دنوں بھی آیا کہ حضرت بلال حبشی نو کملی والے نظری نہیں آؤں دے تے آپ دا مدینہ دن نہ لگے مدینہ سمجھا لگے مدینہ چھڑ کے ملک شامل ٹر پے. صحابہ کے بعد نے راہ روکیا بلال صاحب تینوں مدینہ چھڑ کے نہیں جان دینا. آپ نے فرمایا میرا راہ نہ روکیا جی میرا یار باجو مدینہ دل نہیں لگدا. حضرت سیدنا صدیق اکبر نے رستہ روکیا تے بلال روکے فرمان لگے صدیق جی جی اپنے لیے خریدیا جی تے میں نہیں جاندا تے جی یار لیے خریدیا جی تے میرا رستہ نہ روکے آ جائے. سیدنا صدیق اکبر بھی ہٹ گئے حضرت بلال مدینہ چھڑ کے شام ول جا رہے مدینے دے باہر جا کے مڑ کے مدینے ول ویکھیا تے مدینے دیاں کھجوراں دے درخت نظر آئے تے خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار دی زبان اے چاکھاں کہ بلال رو کے فرمان لگے اونچیاں لمیاں لال
ਖਜੂਰਾਂ ਤੇ ਪਤ ਜਿਨਾਂ ਦੇ ਛਾਵੇ ਜਿਸ ਦਮ ਨਾਲ ਪਰੀਤ ਸਾਡੀ ਸਾਕੂ ਦਮ ਨਜ਼ਰ ਨਾਇਆ ਸੁੰਜਟ ਸੀਵਨ ਸਾਕੂ ਵੇੜਾ ਖਾਵਨ ਆਵੇ ਗੁਲਾਮ ਫਰੀਦਾ ਉੱਥੇ ਕੀ ਵਸਣਾ ਜਿੱਥੇ ਯਾਰ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ ਬਿਲਾਉਂਦੇ ਰੋਂਦਿਆ ਮਦੀਨਾ ਛੱਡਿਆ ਆ ਕੇ ਮੁਲਕੇ ਸ਼ਾਮ ਡੇਰੇ ਲਾਲ ਕਿੰਨੇ ਵੀ ਰੋਂਦੇ ਨੇ ਰਾਤ ਵੀ ਰੋਂਦੇ ਨੇ ਛੇ ਮਹੀਨੇ ਗੁਜ਼ਰੇ ਕਬਲੀ ਵਾਲੇ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਸਾਹ ਵਿੱਚ ਆਏ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਉਂਦੇ ਜੱਫ ਮਾਰ ਲਿਆ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਦੱਸ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਅਰਦ ਕੀਤੀ ਸੁਣਿਆ ਤੇਰੇ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਵੀ ਗੁਲਾਮ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਮੇਰਾ ਮਦੀਨਾ ਕਿਉਂ ਛੱਡਿਆ ਅਰਦ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੁਸੀਂ ਨਜ਼ਰੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਮੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਬਿਲਾਲ ਉੱਠ ਮਦੀਨੇ ਆ ਜਾਓ ਮੇਰਾ ਤੈਨੂੰ ਮਿਲਣ ਨੂੰ ਜੀ ਪਿਆ ਕਰਦਾ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਬਿਲਾਲ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲ ਗਈ ਇਹ ਸੁਪਨੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਮਾਹੀ ਮਿਲੇ ਤੇ ਮੈਂ ਗੱਲ ਵਿੱਚ ਪਾ ਲਈਆਂ ਪਾ ਡਰਦੀ ਮਾਰੀ ਅੱਖ ਨਾ ਖੋਲਾ ਕਿਤੇ ਫੇਰ ਵੀ ਛੱਡਣਾ ਜਾਵਾਂ ਵੇਲੇ ਬਿਲਾਲ ਰੋਂਦਿਆ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਆ ਰਹੇ ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਨਿਆ ਇਹਦਾ ਬਿਲਾਲ ਪਿਆ ਆਉਂਦਾ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨੂੰ ਆਓ ਕੇ ਜੱਫੇ ਮਾਰ ਦੇ ਟੁਰੇ ਟੁਰੇ ਮਸਜਿਦ ਨਬੀ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਏ ਕਦੇ ਇਹ ਸੁਨੁਕਰੀ ਚ ਜਾਂਦੇ ਨੇ ਕਦੇ ਸੁਨੁਕਰੀ ਚ ਜਾਂਦੇ ਨੇ ਅਰਜ ਕਰਦੇ ਨੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਬੜੀ ਦੂਰੋਂ ਬੁਲਾਇਆ ਤੇਰਾ ਬਿਲਾਲ ਆਇਆ ਆਪਣੇ ਬਿਲਾਲ ਨੂੰ ਤਿਆਰਤ ਕਰਾ ਦੇ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਕਲੀਆਂ ਚ ਕੋਹਰਾਉਂ ਮਚ ਗਿਆ ਰੌਲੇ ਪੈ ਗਿਆ ਜੇ ਨਬੀ ਦਾ ਬਿਲਾਲ ਆਇਆ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨੇ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਕਲਾਵਾ ਮਾਰਿਆ ਅਰਜ ਕਰਦੇ ਨੇ ਸੋਨਿਆ ਉੱਠ ਤੇਰਾ ਬਿਲਾਲ ਆਇਆ ਲੋਕ ਦੀਵਾਰਾਂ ਨੂੰ ਟੱਕਰਾਂ ਮਾਰ ਕੇ ਪੈਰੋਂਦੇ ਨੇ ਅੱਜ ਨਬੀ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਯਾਦ ਆਇਆ ਕਦੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਦੇ ਰਹੇ ਆ ਲੋਕ ਗਲੇ ਲੱਗ ਕੇ ਰੋਂਦੇ ਨੇ ਕੋਈ ਨਬੀ ਦੇ ਮਿੰਬਰ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਪਿਆ ਰੋਂਦਾ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਜੱਫਾ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰਹੇ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਲੱਗੀਆਂ ਬਾਲੇ ਚੁੱਪ ਨਹੀਂ ਕਰਦੇ ਇਤਈਏ ਲੱਖ ਦਿਲਾ ਛੇ ਟੁਰ ਗਏ ਯਾਰ ਵਿਛੋੜਾ ਪਾ ਕੇ ਹੁਣ ਜਾਈਏ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਸਹਾਬਾ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਬਿਲਾਲ ਉਹ ਅਜ਼ਾਨ ਸੁਣਾ ਦੇ ਜਿਹੜੀ ਨਬੀ ਨੂੰ ਸੁਣਾਉਂਦਾ ਰਿਹਾ ਬਿਲਾਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਾਹਬਾ ਅੱਗੇ ਅਜ਼ਾਨ ਪੜਦਾ ਰਿਹਾ ਅਜ਼ਾਨ ਵਾਲਾ ਵੇਖਦਾ ਰਿਹਾ ਅੱਜ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨਗਰੀ ਨਾ ਆਏ ਮੇਰਾ ਕਲੇਜਾ ਫਟ ਜਾਏਗਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹਸਨ ਹੁਸੈਨ ਆ ਗਏ ਕਹਿਣ ਲੱਗੇ ਚਾਚਾ ਬਿਲਾਲ ਉਹ ਅਜ਼ਾਨ ਸੁਣਾ ਦੇ ਜਿਹੜੀ ਨਾਨੇ ਨੂੰ ਸੁਣਾਉਂਦਾ ਰਿਹਾ ਬਿਲਾਲ ਨੇ ਨਬੀ ਦੇ ਦੋਤਰਿਆਂ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾਇਆ ਨਬੀ ਦੇ ਮਿੰਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਕੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨੇ ਅਜ਼ਾਨ ਪੜਨੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ ਬਿਲਾਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਨਬੀ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਯਾਦ ਆਇਆ ਨੱਚਦੇ ਨਬੀ ਚ ਲੋਕ ਚੀਖਾਂ ਮਾਰ ਕੇ ਰੋ ਰਹੇ ਕੋਈ ਦੀਵਾਰਾਂ ਨੂੰ ਟੱਕਰਾਂ ਮਾਰ ਕੇ ਰੋਂਦਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਅਜ਼ਾਨ ਪੜਦੇ ਜਾ ਰਹੇ ਬਿਲਾਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਗੂੰਜੀ ਨਾ ਕਿਤਾਬਾਂ ਚ ਪੜਿਆ
پردادار کواریاں بچیاں مدینے دیاں گلیاں چ روندیاں آ گئیاں ماواں دودھ پیلاں دے بچیاں نوں سٹ کے آ گئیاں نکے نکے بچے روندے نے بچے رو کے کہندے اما بلال آ گیا نبی کدوں آنا ہے ماواں بھی روندیاں بلال بھی روندے نوجوان ادھر بلال ادان پڑھتے جا رہے اپنے بڑے اشہد ان محمد رسول اللہ نبی دا نام آیا لوگ دیاں چیخاں بلندی ہویاں حضرت بلال نے اکھ کھول کے ویکھیا نبی دا منبر خالی نظری آیا چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا سواری تے بیٹھ کے ملک شام وال ٹر پئے تے مڑ کے کہن لگے ہجرت راجے پانی منگے خون نہ دے گیڑا جی کر دین کول بٹھا کے درد پرانے کھیڑا نوجوانو ساری زندگی حضرت بلال حبشی نے ملک شام وچ گزار دیتی آخری ویلا تے او بلال جی نے کدے عید تے بھی نواں سوٹ نہیں سلایا انہیں آخری ویلے نواں سوٹ سلایا آخری ہچکی آئی تے آپ مسکرا پے تے بی بی دی چیخ نکلی تے بی بی رو کے کہندی ہے تسی ہس دے کیوں ہو فرمایا تو میری جدائی تو رونی ہے تے میں ہسنا جو قبر وچ میری ماہی نال ملاقات ہوے گی مر کے پہنچا ہوں یہاں اس دل و ربا کے واسطے انہوں نے مر کے بھی یہی چاہے لے کہ سونے دی زیارت ہوئے گی اللہ نے اپنے محبوب نو انج سدہ بنا کے بھیجیا میں گمن برادران نو مبارک بات پیش کرنا جنہ ایتے تجھ کو احتشام نل نبی کریم جی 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 کیڑا جی کیڑا پاڑی دے چوٹ نہیں کو تھوڑا جا منو دسو نا بھئی میں تے کئی اس طرح دے بھاکے سننا ہے اچھا جی اوکے ماہری مائی وہ ذرا رنگ نال نبی کریم جی تو ماں لو جی جمیل صاحب بھی وہی کہہ رہے ہیں تو بھی وہی کہہ رہے ہیں اس سے جاگ دیو تے میں سنا دے ماں گل بھائی اچھا تا بولو میں نے پتا تو سب مست ہو گئے ہو مگر شیخ سعدی فرماتے ہیں اونٹ مستی آوے تھے ایک من دی بجائے دو من پار چک جاتا ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ نبی کریم علیہ الصلوۃ والسلام بھی 6 سال دی عمر ہوئی نا سرور کائنات صلی اللہ علیہ وسلم ایک دن باہروں گھر آئے تے ماں نظر ہی نہ آوے بچے نو ماں نظر نہ آوے تے بچے نو کسے رشتے نہ تسلی نہیں ملدی تے بچپن ہوے رسول دا اللہ اللہ وہ بچپنے کی پبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام نبی کریم علیہ الصلوۃ والسلام ماں دے بغیر رو پے تے آسمان وال ویکھ عرض کیتی میرے ابو تے اگے کوئی نہیں تے میری ماں کتے گئی اللہ کریم نے دل انور چ الہام کیتا کہ سونیا ماں پہ کمرے چ روندی ہے سرور کائنات اندر گئے تے ویکھیا تے ماں گوڈیاں تے سر دے کے تے روے ماں دے گلے پاوا پا کے نہ تے لبا تے لب رکھ کے تے حضور رو کے فرمایا اما جی رونا تے مینوں چاہیے جدا باپ کوئی تسی کیوں روئے سید امینہ نے پتر نو سینے نہ لگایا تے فرما دیا مینوں کوئی غم نہیں مینوں کسے کچھ نہیں آکھیا وے سونیا تے عرض کیتی اما جی میں تے لوگاں دی روندیاں ماواں چپ کراواں آیا تسی کیوں رو رہے سیدہ فرما لگی بے سونے مینوں کوئی غم نہیں اما جی کیوں روئے میرے سیدہ امینہ فرماؤن لگی میں سونے مینوں آج عبداللہ دی یاد آئی عبداللہ دیا یاد آیا نے دنیا ڈی اسیاں ماڑے
دے اف نہیں کر دے تر جاؤں محبوب جنا دے اونا جیوں دے مر دے تر جاؤں محبوب جنا دے اونا جیوں دے مر دے نبی کریم نو سینے لگا کے ماں فرما دیا دے سنیا اج میرا جی کردا اے نہ تینو مدینے عبداللہ دی قبر تے لے جاواں تے جا کے آکھاں عبداللہ مینو کلیا چھڈ کے آ گیا سے اور ویخ میں کلی نہیں رہی رب نے مینو کڈا سونا محمد دتا دل کردا میں فرما دے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں نبی کریم علیہ السلام دادا جی دی گود چ بیٹھ کے فرما دے دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں تے دادا جی نے سینے لگا کے آخیا سونے تو کدے منگ کے ویستے سہی میں ساری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے گا نبی کریم نے اپنی معصومیت نہ فرمایا دادا جی اجازت ہوے تے میں امی نال نانک ہوا نبی کریم علیہ السلام دے نانکے مدینے تے حضرت عبداللہ دی قبر بھی اپنے نانکے تے سسرال مدینے بنی سی دادا جی نے اسے میرے قافلے دا انتظام کیتا تے چھوٹا جا مختصر قافلہ مدینہ طیبہ وال ٹر پیا حضرت عبد المطلب نے اپنی خاندانی او خدمت گزار حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا نو نبی کریم دی خدمت لئی بھیجا ڈیڑھ مہینہ میرے نبی بچپنے چ اپنی امی دے نال اپنے نانک مدینے رہ کے گئے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی ڈیڑھ مہینہ مدینے رہ کے جدو حضور دا یہ چھوٹا جا قافلہ مکے ول ٹریا نا راہ دے اندر ایک پہاڑی آئی جدا نام مقام ابوا اس پہاڑی تے آ کے اچانک سیدہ آمنہ نو شدت دا بخار آیا نبی کریم علیہ الصلوۃ والسلام دی امی جان بخار دی شدت نال بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی ام ایمن فرما دیا نے نبی دی گود وچ ماں دا سارے چھ سال دا بچپن رسول ہے نبی کریم اپنی ماں دیاں زلفاں چ انگلیاں پھیر دے نبی کریم رو کے کہہ رہے ماں اکھاں کھول تیرا محمد پیاروں دا آئی اما میرا باپ کوئی نہیں اما اکھاں کھول محمد نو سینے لگا لو میں عمل فرما دیا کملی والے زارو کتار روندے رہے اچانک آمینہ نے اکھیاں کھلیاں نبی لکھ دے در آمینہ دایا آخری وے لایا آیا سیدہ آیا آمینہ نے جاندی واری پتر نو سینے نا لگایا اپنی اممہ ونال پیار کرنا والے ہو نبی دی ماں دایا آخری وے لایا آیا جدو مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے اونا پہاڑا میں چی نبی دی ماں دایا آخری وے لایا آیا سیدہ آیا آمینہ فرما دیا آنے سونے آیا جا تینو حلیما بھی لوریاں دتیاں تینو شیما بھی لوریاں دتیاں تینو لوریاں امن بھی دتیاں آجا جاندی واری ماں کول لوری لے لے سیدہ آمینہ نے گودی چ لے لے آؤ کدے متھا چمدیاں نے کدے لب چمدیاں نے کدے پتر دے رخسار چمدیاں نے سیدہ آمینہ اپنے محمد نو سینے لگاندیاں نے آخری ہچکی آئی کملی والے نو چکی امی امن دی گودی چ رکھے آؤ فرمادیاں نی امی امن میں چلی آؤ جنہ دیا ماوا بچپن چ ٹر جاندیاں نے او بچے دیواراں نال لگ کے روندے نے جنہ دیا ماوا مر جاندیاں نے او دیواراں نال لگ کے روندے نے
گلیوں میں امن میں چلی جے میرا پتر دیوارا نہ لگ کے رویا میری قبر ضرور تڑپ جائے گی آمین فرما دی امی امن نو رون نہ دیویں اینو ماں والا پیار بھی دینا اینو باپ والا پیار بھی دینا امی امن سونے نو سینے نال لگایا سیدہ آمین نے آخری ویلے آو سماؤں نہ بل ویکھے آو عربی دے شیر پیاں پڑھ دیا انہاں شعر چ فرما دیا نے ہر نوی چیز نے پرانے ہو جانا جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے سارے فنا ہو جانا ہے میں آمینہ بر کے بھی زندہ ہی رہ جانا ہے امی امن کہنے لگی آمینہ تو کیوں زندہ رہے گی کملی والا پھڑ کے پھر سینے نہ لگایا ہوں فرما دیا میں پاک پتر جم کے چلی جد تک دا ذکر جاری رہے گا میں آمینہ بھی جندی رہی امی امن فرما دیا کملی والے نو سینے نہ لگایا کہ آمینہ دی روح پرواز کر گئی نیتا فرما دینے بے شک مگروں لذت دین دی اے بات دناوا والی پھر نہیں لبدی دنیا اندر اے الفت ماوا والی فرما دیا میں ویکھیا سید عالم صلی اللہ علیہ وسلم نے اے میں مڑا کے گلے چ پانا تویز بنا کے سبحان اللہ گرامی قدر حضرات میں امن فرما دیا میں ویکھیا کملی والا نکے نکے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا فرما دیا اس ویلے تے میرا کلیجہ نکل چلیا جدو میں سونے نو ویکھیا کملی والا اونٹنی تے بیٹھے مڑ مڑ ماں دی قبر والے ساری عمر ماں دے بغیر گزاری ساری عمر ماں دے بغیر گزاری کوئی اپنی ماں نال پیار کردا ہے نبی کریم نو اپنی ماں یاد آ جاندی امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چدی سے پاک لکھے نبی کریم علیہ السلام نے ایک دن صحابہ نو نماز عشاء پڑھائی عشاء دی نماز پڑھا کے جدوں میرے نبی نے سلام پھیریا صحابہ ویکھیا میرے آقا دی اکھیاں چنج اتھروں دی کتاب ہے جویں تسبیح دے دانے ہوندے او لوکو محبوب روندے نہیں جے ویکھے جاندے صحابہ نے عرض کیتی کملی والیا سا تے تہاڈے وضو دے پانی دا قطرہ کدے نہیں ڈگن دتا سونیا تیرے اتھرو کون ویکھے عرض کیتی کملی والیا کیوں رو رہے نبی کریم نے فرمایا مینوں میری ماں یاد آ رہی مینوں میری ماں یاد آندی صاحب اج میرا جی کردا میں عشاء دی نماز پڑھدا ہاں حجرے تے میری ماں آمینہ بیٹھی آوے اماں دی آواز آوے پتر محمد میری گل سنی جا فرمایا صاحب میرا جی کردا میں رب دی نماز چھوڑ کے اپنی ماں دی گل سن کے آواں ایسا میرے نبی نو ماں دی یاد ستا رہی ہاں میاں دا فرما دے نے باپ مرے سر ننگا ہووے اے ویر مرن کنڈ خالی ماں پاج محمد بخشا اے کون کرے رکھوالی نبو جاؤں لے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم روندیاں کعبے چ آ گئے سارا دل میرے آقا روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی فرما دے نے رونی کیوں ہے نوکرانی دیا چیخاں نکل گئی آ کہن لگی اج کعبے کولو گزری سا کملی والا کعبے تے پیا روندا سی پوچھیا کیوں روندا ہے کہن لگی سنیا بوجا نے ماریا ہے چاچے دا خون کھولیا
جاؤ کے ابو جان دے سر چ کماون ماری ملا کاشفی فرما دے نے آ کے نبی کریم نو سینے نہ لگایا کہندے نے سونیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا نبی لکھ دے میرے نبی نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا باپ زندہ ہوندا ہوں لوکی مینو یتیم سمجھ کے نہ مار دے اج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکراں چ بہ کے نہ روندا میں بھی ماں دی گودی چ لیٹ کے رو لیندا پر میں کی کراں میرا باپ بھی اج کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں تے ماں پاج محمد بخشا کون کرے رکھوالی نوجوان کہہ رہے ہو گل سنا دیو آخر تے کی بات امام جلال الدین سیوطی فرما دے ویکھ نبی دا ماں نال پیار ویکھ اج ماں رودیاں تے باپ تے کر لاوندے نے پر جڑے نبی دا کلمہ پڑھیا اس نبی دا ماں نال پیار ویکھ علامہ سیوطی فرما دے میرے کریم ایک واری مدینے عمرہ یا حج کرن مکے جا رہے اماشا صدیقہ فرما دیا اچانک مینوں نبی نے فرمایا آشا تو اونٹ دی نکیل پکڑ تے او کھجور دی چھاویں بہ جاتے صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے آشا بعد چاہنے اما آشا فرما دیے صحابہ چلے گئے تے میں اونٹ دی نکیل پکڑ کے کھجور دی چھاویں بیٹھ گئی فرما دیا میں ویکھیا نبی کریم پہاڑی دی چوٹی تے چڑھ دے جا رہے او چوٹی تے جا کے فرما دیا میں دیکھیا سرکار دو عالم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے اما آشا فرما دیا نبی کریم میں اس درد نال روئے میں نبی نو ساری ساری رات امت دے غم وچ روندا بھی ویکھیا پر جنہ سرکار اس دے روئے میں کدی روندا نہیں ویکھیا نبی کریم نے اپنے گھٹنے زمین نال لے تے رو کے کہن لگی اماں اٹھ تیرا محمد آیا آئی اٹھ اماں تیرا لال محمد آیا آئی اماں بچپن دا وچھڑیا آیا اماں میں بڑا اداس ہاں نبی کریم رو کے کہہ رہے اماں میرا جی کردا ہے میں بایا کا پتر کہہ کے سینے لگا لے اماں آشا فرما دیا نے تیریاں چیخاں نکل گئیاں دل کردا دوڑ کے جاواں پوچھاویں کملی والے انج کیوں پیا رونا ہے فرما دیا بڑی دیر کروں دے رہے سرکار دو عالم مسکران دے آ رہے مایا شاہ نے پوچھا وے سونے کدی انج رونا ہے کدی انج ہسنا ہے میرے آقا نے فرمایا آشا اینو نہیں پتا اج میں ماں دی قبر دے گیا سا نرد کی تی زندگیاں دین والے آؤ اج میں اپنی ماں دی قبر دے آیا یا اللہ میں بڑا یداسا میرا جیت کر دے میں ماں آیا کھا میری ماں مینو پتر کے کس کینے لگا لے ارد کی تی آتا میری ماں زندہ کر دے فرمایا شاہ اللہ نے میری دعا قبول کی تی میری ماں زندہ ہو گئی اج میں ماں نو مل کے آیا گلاں کر کے آیا کلمہ پڑھا کے آیا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نے او تے ہے ہی آمنہ آمینہ دا مانے ایمان والی تے امن والی تے امانت والی ہے اکھیا کلمہ پڑھ کے میری امت بھی شامل ہو جو میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کراں او جوانو اللہ تعالی دی بارگاہ چا خطے دعائے اللہ سانو اپنے ماں باپ دی خدمت دی توفیق نصیب فرمائے مدینہ ویڈیوز والے ماڈرن ساؤنڈ والے آئے انہاں کول اج دی تقریر اور ساری تقریر اور سارا پروگرام تانوں میموری کارڈ وچ مل جائے گا ہن بھی مل جائے گا
میری آواز ہزارہ موضوعات ہزارہ تقریر نقل موجود نے چشتی صاحب قبلہ دی ابھی تقریر موجود نے انہاں نو سنو تے اپنے ایمان تازہ کرو بوٹے نو پانی ملدا رہے تے تازہ رہندا ہے ایمان دے بوٹے نو بھی حضور دے ذکر دا پانی ملدا رہے او بھی تازہ رہندا ہے اللہ کریم اے گھومن برادران دے ڈیرے نو ہمیشہ شاہ تے آباد رکھے اللہ کرے اے وڈے بنا بڑے رے سادہ رہن شاہ تے آباد ایتھے ہوندا رہے میلاد وما علیہ الا البلاغ